اور فرمایا مصروفیت تو پہلے فراغت دی قدر کر لو تے موت تو پہلے زندگی دی قدر کر لو. جڑے ٹر گئے نے وہ آندے نے یا اللہ کدی ایک واری ٹورے نا سانو واپس ایک واری دنیا تے بھیجے نا ہن اسی اللہ نہیں کریے ہون تے اور کام اسا کرنا ہی نہیں مسیتی بیٹھے رہاں گے نفل پڑھتے رہاں گے نمازاں پڑھتے رہاں گے پر پھر وقت نکل گیا واپس نہیں آتا. جڑا ایک بار ٹر گیا انہیں واپس دنیا تے نہیں آنا. تو میاں صاحب نے فرمایا سی موئے بندے کبھی زندہ نہیں ہوتے زندہ نے بھی مر جانا. سکے درخت کبھی ہریاں نہیں ہوتے تے ہریاں بھی سک جانا. مویا بندیاں کبھی زندہ نہیں ہونا تے جندیاں نے بھی مر